جاندے جویں دے تے کوئی دکھ تے تکلیف آیا کوئی نہیں، پھر ایویں بن جاندے جویں دے تے کوئی بھی بیماری کدی آئی کوئی نہیں۔ او دنیا کائنات دے لوگو، انسان اللہ پاک دے نال بھی مطلب پرستی کر دے۔ اے پچھلے دنوں دا واقعہ ہے، میاں والی دا ایک علاقہ ہے عیسیٰ خیل، ایک علاقہ ہے عیسیٰ خیل جتوں دا ایک بہت بڑا گلوکار ہے، بہت بڑا گویا ہے، اے دے اوتے بیماری نے حملہ کر دیتا۔ میں اپنی نال ویکھیا، میں اپنے والد صاحب دے نال پنجاب کارڈیالوجی ہاسپٹل اندر موجود سا، اوتھے او گلوکار بھی آ کے اپنا علاج کروا رہا سی۔ او دے سر تے ٹوپی، او دے ہاتھ اندر تسبیح، اکثر لوگ او دے نام تو بھی جان دے ہون گے۔ او دے ہاتھ اندر تسبیح، او دے سر دے اوتے ٹوپی، ہر ٹائم اللہ پاک دا ذکر کری جا رہا ہے۔ رشتہ داراں دا اے کہنا ہے کہ ساڈے تعلق چھڑ دیتا، اینے اللہ پاک دے نال تعلق بنا لیا، گانے چھڑ کے تلاوت کرن لگ پیا، گٹار چھڑ کے تسبیح پھیرن لگ پیا۔ او جدوں اللہ پاک نے او دے کولوں بیماری نو دور کیتا، او جدوں اللہ پاک نے اونوں شفاواں دتیاں، پھر اللہ دے نال بھی مطلب کڈن لگ پیا۔ پھر ٹوپی اتار دتی، پھر ہاتھ اندر تسبیح چھڑ دیتی، ہاتھ اندر گٹار پکڑ لیا، اپنی زبان اندروں اللہ پاک دا ذکر چھڑ دیتا، گانے بولن لگ پیا۔ او جڑے قدم مسجد وال ہوندے سن، او قدم مسجد وال نہیں آ رہے بلکہ گلوکاری وال جا رہے۔ او مسجد وال قدم نہیں آ رہے، او گانے گان وال جا رہے، او سٹوڈیو دے وال جا رہے، نائٹ کلب اندر جا رہے۔ او دنیا کائنات دے لوگو، اے اسے آیت دا ترجمہ اللہ پاک دے قرآن دا، فرمایا جدوں کوئی پریشانی ہوندی ہے پھر ساڈے در تے آ جاندا ہے، جدوں پریشانی ہوندی ہے ساڈے بوئے تے آ جاندا ہے، اور جدوں پریشانی چلی جاندی ہے ساڈا در وی چھڈ دیندا ہے۔ او دنیا کائنات دے لوگو، انسان مطلب دے نال ہر بندے دے نال تعلق رکھدا ہے۔ اگر مطلب ہے تے سارا کچھ ہے، اگر مطلب نہیں تے سلام دعا بھی نہیں۔ ایک اور دلیل دینا چاہواں گا، طالب علم جنہ دے امتحان سر تے آ جاندے نے، ادھر امتحان قریب آئے، اللہ پاک دے نال تعلق بھی مضبوط کر لیا، پھر پنجے ٹائم مسجد آ رہے آئے۔ تسی ایسے نوجوان بھی ویکھے ہون گے، میں تے چونکہ سفر کردا نہ ویکھدا رہنا، ادھر پیپر قریب آ گئے، ادھر مسجد دے نال تعلق بنا لیا، کدی مسجد اندر فجر پڑھے آئے، کدی ظہر تے عصر پڑھے آئے، کدی مغرب تے عشاء پڑھے آئے، کدی اللہ پاک دے گھر اندر آ کے اذاناں دے رہے آئے۔ بلکہ کئی تے ایسے بھی لوگ ہون گے وہ مسجد دیاں چابیاں ہی لے لیندے نے، او جدوں مطلب تے مسجد آ جاندا ہے، کدی مسجد اندر 100 پا رہا ہے، کدی مسجد اندر 500 پا رہا ہے، مطلب نال اللہ پاک دے نال۔ او جدوں ادھر پیپر ختم ہو جاندے نے، ادھر گھر اندروں گانیاں دیاں آوازاں ہوندیاں نے، امام صاحب فرماندے نے اے کون ہے جدے گھر اندروں گانیاں دیاں آوازاں آ رہیاں نے، اے کون ہے جدے گھر اندروں گانیاں دیاں آوازاں آ رہیاں نے، اے کون ہے جدے گھر اندروں لوگاں دیاں عزتاں نوں نیلامی دیاں آوازاں آ رہیاں نے۔ جواب دتا جاندا ہے حضرت صاحب اوہی بد نصیب ہے، اے اوہی بد بخت ہے جڑا 10 دن دا نمازی ہے۔ ادھر پیپر مکے تے اللہ پاک دے نال تعلق بھی مک گیا، ادھر پیپر مکے تے اللہ دا در بھی چھڈ دیتا، ادھر پیپر مکے تے اللہ دے سامنے ڈگنا بھی چھڈ دیتا۔ او ہر چیز اندر مطلب اج دا انسان لے لیندا ہے۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ اللہ پاک دے نال مطلب کڈدا ہے اس بندے نو اللہ پاک پسند نہیں کردے۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ آؤ ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام پڑھئے۔ او دنیا کائنات دے لوگو، ادھر نبی پاک نے انج فتح مکہ کر لیا ہے، فتح مکہ کی تا نبی علیہ السلام نے، کفار ڈر کے نس گئے، کفار ڈر کے نس گئے، چلے گئے، مکہ چھوڑ گئے۔ فرمایا اج نبی پاک نے ساڈے کولوں گن گن کے بدلے لینے نے، اج نبی پاک نے ساڈے کولوں گن گن کے بدلے لینے نے۔ سارے کفار جدا بس چلے آئے چلے گئے، انہاں دے وچ ایک ابی جہل دا بیٹا اکرمہ بھی شامل ہے۔ مکیوں نکلیا جدے پہنچیا، اوتے جا کے کشتی اندر سوار ہویا، کشتی جا کے نبی علیہ السلام دے فرامین دی روشنی اندر، آقا پاک دی حدیث دی روشنی اندر جلدی
کشتی چلدیاں انج سمندر دے درمیان اندر پہنچ جاندی ہے تے اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا ہے فرمایا هو الذی یصورکم فی البر والبحر حتی اذا کنتم فی الفلک وجرین بهم بریح طیبہ وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا انهم احيط بهم دعوا الله مخلصين له الدين دعوا الله مخلصين له الدين دعوا الله مخلصين له الدين لئن انجيتنا من هذه لنكونن من الشاکرین. اور دنیا کائنات دے لوگو اللہ فرماندے نے هو الذی یصورکم فی البر والبحر اے جدو بری تے خشکی اندر اے جدو خشکی تے تری اندر سفر کر دینے حتی اذا کنتم فی الفلک وجرین بهم بریح طیبہ اور جدو کشتی اندر بہ کے سمندر دے درمیان اندر چلے جاندے نے ہواواں ہوندیاں نے پکیزہ تے طیبہ اللہ پاک دیاں رحمتاں دیاں چھلاں ہوندیاں نے فرمایا فرحوا بہا پھر خوش ہوندے نے مذاق اڑاندے نے چٹکلے مار دے نے ایک دوسرے نو مبارکاں دیندے نے اپنی خوشی دا اظہار کردے نے فرمایا جاءت ريح عاصف وجاءهم الموج اور جدو سمندر دے وچوں کوئی لہر آ جاندی ہے اور جدو کوئی موج آ کے انہاں نو اپنی گرفت اندر لے لیندی ہے اور جدو اللہ پاک دا حکم آ جاندا ہے من کل مکان وظنوا انهم احيط بهم پھر اپنے آپ نو ملامت کرن لگ پیندے نے پھر پریشان ہو جاندے نے تے آندے کی نے دعو اللہ مخلصین لہ الدین اسی اپنے رب نو سچے دلوں پکاراں گے اسی اپنے رب دے نال مخلص ہو جاواں گے گل پھر ہو گئی آ گئی اگر مطلب ہے تے اللہ پاک دے نال مخلصی ہے اگر مطلب نہیں پھر اللہ پاک نو بھی بھول جاندا ہے انسان فرمایا لا ان انجیتنا من هذه لنکونن من الشاکرین فرمایا پھر لوگ آندے نے اللہ اگر تو سانو اے دے کولوں نجات دے دویں اللہ اگر اس موجاں کولوں آزادی دے دویں اللہ اگر سانو انہاں گنہگاراں نو معاف کر دیویں اللہ نہ نکونن من الشاکرین اللہ سی شکر کرنے والے بندے بن جاواں گے. حضرت نبی علیہ الصلوۃ والسلام نو پیار کرنے والو ادھر اکرمہ بھی کشتی اندر بہ جاندا ہے ادھر موجاں ہوندیاں نے طوفان آ جاندا ہے ہر بندہ اپنے اپنے الہ نو پکارن لگ پیندا ہے ہر بندہ اپنے اپنے معبود نو پکارن لگ پیندا ہے کوئی لات نو مناندا ہے کوئی عزا نو بلاندا ہے کوئی حبل نو بلاندا ہے ہر بندہ اپنے اپنے معبود نو پکارن لگ پیندا ہے. ادھر نبی علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والو جڑا کشتی دا ملا ہے او ایک انج دوویں ہاتھ تاں اٹھا کے آندا ہے اخلصو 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 حضرت اکرمہ فرماندے نے میں سمجھیا اور کہہ رہے ہیں ایک بندے نو خالص ہو کے پکارو ساریاں نو پکارو ایک بندے نو پکارو. حضرت اکرمہ فرماندے نے ادھر میں لات نو پکارن لگ پینا وا ایک کلے دی معبودی نو منن لگ پینا وا پھر آندا اخلصو اخلصو حدیث پاک دے الفاظ نے او دنیا کائنات دے لوگو پھر آندا اخلصو حضرت اکرمہ فرماندے نے اسی ایک معبود نو چھڈیاں دوواں تیناں نو پکارن لگ پئے پھر آندا اخلصو اخلصو اسی پوچھیا دستے صحیح نہ کی وجہ مسئلہ کی ہے کی دسنا چاہنا ہے آندا اج تے تواڈے معبود کم نہیں آن گے اج تے تواڈیاں بزرگیاں کم نہیں آن گیاں تے تواڈے وڈے وڈیرے کم نہیں آن گے تے تواڈے الہ کم نہیں آن گے تے کم آئے گا تے محمد دا سچا رب کم آئے گا اگر کم آئے گا تے اللہ آئے گا اگر کم آئے گا مالک ارض و سما آئے گا اگر کم آئے گا تے حاجت روا آئے گا اگر کم آئے گا تے مشکل کشا آئے گا اگر کم آئے گا تے بگڑیاں بنانے والا آئے گا اگر کم آئے گا تے اولاداں دین والا آئے گا اگر کم آئے گا تے دن رات نو پیدا کرنے والا آئے گا اگر کم آئے گا تے زندگی موت نو پیدا کرنے والا آئے گا اج کم آئے گا عرشاں دا رب سچا کم آئے گا اللہ پاک کم آن گے آندا اخلصو اخلصو اج پکارو اللہ پاک نو خالص طریقے دے نال. حضرت اکرمہ فرماندے نے میں اودوں ہی اپنے
दिल अंदर तहैया कर लिया जेड़ा रब सानू मुश्किलात अंदर काम आ सकदा है। और मुशरिकीन मक्का दा भी गई वतीरा सी। हजरत इकरमा फरमांदे ने फिर मैं अपनी अखां नाल वेखिया जिन्ने बंदे साडी कश्ती अंदर मौजूद सन सारे ही अल्लाह पाक नू पुकारन लग पे, सारे ही अल्लाह पाक दे सामने दुआवां करन लग पे। ला इन अनजैतना मिन हादिही लनकुनन्ना मिनश शाकिरीन। अल्लाह अगर निजात देवेगा असी शुक्रगुजार बंदे बन जावांगे। अल्लाह अगर इसो निजात देवेगा असी तेरे दे ना फरमान बंदे नहीं रवांगे, असी तेरे फरमा बरदार बंदे बन जावांगे। और दुनिया कायनात दे लोगो अल्लाह पाक दे नाल भी मतलब रखदा इंसान, अल्लाह पाक दे नाल भी मतलब वास्ते इबादत करदा है। एक हदीस पाक सुनो नबी अलैहिस्सलातु वस्सलाम दी। आका पाक फरमांदे ने कुर्बे क़यामत ऐसे लोग आणगे, कुर्बे क़यामत ने बदबख्त लोग आ जाणगे जड़ा बिना मतलब किसे दे नालों सलाम भी नहीं लैणगे, सलाम भी नहीं लैणगे किसे दे नाल। अज वेखना अपने मुआशरे अंदर अगर मतलब नहीं ते सलाम नहीं, अगर मतलब नहीं ते दुआ भी नहीं, अगर मतलब नहीं किसे नू दुआ भी नहीं दे सकदा, अगर मतलब नहीं ते किसे दी इज्जत भी नहीं कर सकदा, अगर मतलब नहीं ते किसे नू दावत भी नहीं बुला सकदा। नबी पाक फरमांदे ने लोग मतलब दे नाल सलाम करनगे, अपने जानन वाले नु सिर्फ सलाम करनगे। ते दूसरी हदीस नबी पाक दी सुनो। नबी पाक जदों मदीना पाक अंदर आए आका पाक ने आके सब तो पहला जड़ा खुतबा दिता नबी पाक फरमांदे ने अफशु सलाम वातिहु ताम। ओ मेरे सहाबा सलाम नु आम करया जे, टुरदियां फिरदियां उठदियां बैठदियां चलदियां फिरदियां एक दूसरे दे नाल सलाम करया जे, एक दूसरे नु दुआ दिया जे, एक दूसरे दी इज्जत करया जे, सलाम आम करया जे। सलाम दी फजीलत की एक अलग गुणवान है, लेकिन मैं जेड़ी गल समझानी चाहना नबी पाक दा फरमान है। आका पाक दे सहाबा ने देते किवें अमल कीता। इधर नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा किराम दो सहाबी जा रहे हुंदे, दरमियान अंदर कोई दरख्तियां पिलर आ जांदा। नबी पाक दे सहाबा उस दरख्त ते पिलर नु क्रॉस करके अगे दोवें इकट्ठे हो जांदे। नबी पाक दे सहाबा फिर एक दूसरे नु सलाम करया कर दे, अस्सलाम अलैकुम व रहमतुल्लाह। ओ यार अज तेरे मुआशरे अंदर अगर तू फोन सुने ते हेलो दे नाल, अगर तू सुबह दा आगाज करे ते गुड मॉर्निंग दे नाल, अगर तू रात दा आगाज करे ते तू गुड नाइट दे मैसेज करे। ओ यार सलाम नु आम करया कर, सलाम दे नाल मुहब्बत करया कर। तेनू नहीं पता अल्लाह ने दे अंदर किन्नियां नेकियां रख दित्तियां ने, अल्लाह पाक ने किन्ना सवाब रख दिता है। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू कहंदा है, नबी पाक फरमांदे ने उस बंदे दे नाम अमाल अंदर अल्लाह पाक 3 नेकियां लिख देंदे ने, अल्लाह पाक 3 नेकियां दा अजर दे नाम अमाल अंदर लिख लेंदे ने। दूसरी हदीस नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कुर्बे क़यामत ऐसे लोग आणगे और जेड़ा बिना मतलब दे नाल किसे नू मिलणगे भी नहीं, किसे दे नाल सलाम दुआ भी नहीं करनगे, मिलना गवारा भी नहीं करनगे, किसे दे घर जाना गवारा ही नहीं समझणगे। अज वेखना अपने मुआशरे अंदर अज तू किन्ना लोगां दे नाल मिलिया करना, अज किन्ना दे नाल प्यार करया करना। अज तू अपने भरावां दे बुवियां ते साल साल गुजर जांदा नहीं जांदा, अरे मैनू काम ही कोई नहीं, मैनू मतलब ही कोई नहीं, मैं की लैन जावां। अपनियां मां जमियां हमशीरा दे बुवियां ते कई कई साल गुजर जांदे ने, आंदा मैं जाना ही कोई नहीं, मैनू काम ही कोई नहीं। अपने रिश्तेदारां दे घर अंदर, अपने मुहल्लेदारां दे घर अंदर, बल्कि ऐसे भी लोग तुहानू मिलणगे एक गली अंदर रहने वाले कई कई महीने गुजर जांदे ने, एक दूसरे दा पता नहीं लेंदे, एक दूसरे दे नाल खैर खाई नहीं करदे। ओए नबी पाक दी हदीस दा तर्जुमा कर रहा वां। कुर्बे क़यामत लोग बिना मतलब दे लोगां नू मिलना छड़ देणगे। अगर किसे कोलों मतलब होए ओनू टेलीफोन करना, ओदे घर जाना, ओदी दुकान ते जाना, ओदी फैक्ट्री कारखाने अंदर जाना, अगर तेनू मतलब नहीं ते ओनू फोन करके भी नहीं पुछदा। अज दा मुसलमान मुआशरा किवें दा बन के रह गया। ओ दुनिया कायनात दे लोगो आओ जरा एक और हदीस सुनो नबी अलैहिस्सलातु वस्सलाम दी। तेरे मेरे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमांदे ने हदीसे कुदसी है, कल क़यामत दे दिन अल्लाह पाक दा अरश लगा होएगा, अल्लाह पाक दा अरश लगा होएगा ते इंसान सामने खलोता होएगा। अल्लाह पाक दे कोलों सवाल करनगे, अल्लाह पाक दे कोलों सवाल करनगे। सबातुन युज़िल्लुहुमुल्लाहु
फी ज़िल्लिही यौम ला ज़िल्ला इल्ला ज़िल्लुहु। बुखारी पाक दी रिवायत तुहाडे सामने पढ़िए। नबी पाक फरमांदे ने ओ इतना सख्त तरीन दिन होएगा, ओ इतना वहशतनाक दिन होएगा, अल्लाह पाक दे हुक्म दे बगैर कोई पर भी नहीं हिला सकेगा, अल्लाह पाक दे हुक्म दे बगैर कोई कदम भी नहीं उठा सकेगा, अपनी जगह भी नहीं बदल सकेगा। वो 50,000 साल दा दिन होएगा। इंसान होते की बनेगा तेरा ते मेरा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हदीसे कुदसी है, अल्लाह पाक बंदे कोलों सवाल करनगे, ओ बंदिया मैं बीमार हो गया तू मेरा पता क्यों नहीं लिया, ओ बंदिया मैं बीमार हो गया तू मेरा पता क्यों नहीं लिया। इंसान नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इंज अल्लाह पाक दे सामने कहेगा, अल्लाह जी तुसी किवें बीमार हो सकदे जे, अल्लाह जी मैं तुहाडा पता किवें ले सकना वा, अल्लाह जी मैं तुहाडा पता लैण वास्ते किथे जा सकना वा। अल्लाह पाक फरमाणगे ओ फलां वक्त अंदर मेरा फलां बंदा बीमार होया सी, तू ओदा पता लैण क्यों नहीं स गया, ओदा पता लैण वास्ते क्यों नहीं स गया। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए बंदा कहेगा अल्लाह अल्लाह ते एक आम इंसान सी, अल्लाह ते आम इंसान सी, आम मुसलमान सी। नबी पाक फरमांदे ने अल्लाह अर्श दे बरी ते बैठ के ऐलान फरमाणगे ओ बंदे अगर तू ओदा पता लैण जांदा तू मैनू रब नू ओथे पांदा, मैं रब नू ओथे ओदे कोल पांदा। अज कई साल हो जांदे ने असी बीमारां दा पता लैण वास्ते नहीं जांदे, बीमार दी बीमार पुरसी करन वास्ते नहीं जांदे, बीमार दी दिलजारी करन वास्ते साडे कोल ते वक्त मौजूद है, लेकिन ओदा दिल बहलाउण वास्ते साडे कोल वक्त मौजूद कोई नहीं है। आ वेखे आज नबी अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वालों कैसे नबी पाक दे तरीके, नबी पाक दा कैसा दीन है, सहाबाए किराम ने किवें दीन मन्निया है। आओ जरा गल्लां ध्यान नाल सुनदे जाया जे। नबी पाक ने किवें बीमारां दा एहसास कीता है, आका पाक ने माड़ियां दा किवें एहसास कीता है। मेरे नबी दा एक सहाबी है ओ जिदा नाम हजरत उमैर है, हजरत उमैर रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दा बड़ा प्यारा ते छोटा जिन्ना सहाबी है। हजरत उमैर दा तोता फौत हो गया, एक परिंदा फौत हो गया हजरत उमैर रज़ी अल्लाह तआला अन्हु दा। नबी पाक फरमांदे ने बड़े दिन हो गए ने उमैर नजर नहीं आ रहा, सोनिया दा तोता फौत हो गया है, ओ ना कुछ खांदा है ना पींदा है, मस्जिदाना भी छड़ गया है। नबी पाक फरमांदे ने चलो सहाबा किराम असी उमैर दे घर चलिए। नबी पाक सहाबा नु नाल लिया, ओ कदी तू भी ते जाया करना, इन्ने दिन हो गए ने फलां नमाजी साडी मस्जिद अंदर नहीं आ रहा, इन्ने दिन हो गए ने फलां बुजुर्ग साडी मस्जिद अंदर नहीं आ रहा, ओ असी पता ते करिए ना, साडे कोल नहीं फुर्सत ही कोई नहीं, असी किस दे नाल दिल जोई करिए, असी किसे दा दिल रखन वास्ते ओदे नाल गल करिए। तेरे भरा बीमार ने ते बीमार ही रह जान, तेरे मुहल्लेदार बीमार ने ते बीमार ही रह जान, तेरे रिश्तेदार बीमार ने ते बीमार ही रह जान, ओ तेरे नमाजी बीमार ने ते बीमार ही रह जान। आ वेख नबी पाक दा सहाबी है, एदा कोई अजीज फौत नहीं होया, छोटा जिन्ना परिंदा फौत होया है, और जिदे नाल इनू बड़ा प्यार ते मुहब्बत है, ओ किसे दा नुकसान हो जाए ओदे कोल जाके ओदी तीमारदारी करया कर, ओदे नाल इजहारे अफसोस करया कर, ओदे नाल ओदे दिल जोई करया कर। ओ तेरे जुमले कहन दे नाल ओदी चीज वापस ते नहीं आ सकदी, लेकिन ओदा दिल वड्डा हो सकदा है, ओदे दिल अंदर तेरी मुहब्बत पैदा हो सकती है। लेकिन इत्थे मतलब तो बगैर किसे वाले जाए ते तां है, अगर मतलब तो बगैर किसी अल वेखे ते तां है। इधर नबी पाक सहाबाए किराम दे नाल चले गए हजरत उमैर दे घर। नबी पाक फरमांदे ने उमैर किथे आ, इदां दे वालिदैन फरमांदे ने उमैर पिछले कमरे अंदर ना कुछ खांदा है ना पींदा है, कल्ला बैठ के रोई जांदा है अपने तोते नू याद करके। नबी पाक सहाबाए किराम दे नाल हजरत उमैर दे कोल गए। नबी पाक ने अज पट ते बिठाया हजरत उमैर नू, ओ चलिया तू बच्चियां नू मस्जिद चान ते गालां कड्डे, बच्चे मस्जिद चांदे ने तू झिड़क के मस्जिद चों बाहर कढ देना है, बच्चे मस्जिद चांदे ने तू पिछलियां सफां अंदर कला देना है, बच्चे मस्जिद चांदे ने तो इन्हां नू गुस्से दी नजर दे नाल वेखना है। ओ चलिया दा
ایک دفعہ دل متنفر ہو گیا ساری زندگی تیری مسجد اندر نہیں وڑے گا وہ بچہ اگر شور بھی کر دیتے کوئی گل نہیں انہاں نوں الگ الگ کر دیا کر انہاں تے وقفہ پا دیا کر انہاں نوں باہر نہ کڈیا کر اور دنیا کائنات دے لوگوں ادھر نبی پاک فرماندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے اپنے پٹ تے بٹھایا ہے آمینہ دلال فرماندے نے عمر تیرے توتے جیسا ساڈے کول توتا تے کوئی نہیں تیرے توتے جیسا ساڈے کول توتا تے موجود کوئی نہیں کوئی گل نہیں اسی ہور توتا لے لواںگے کوئی گل نہیں اسی نواں توتا لے لواںگے لیکن تیرے توتے جیسا توتا کوئی نہیں نالے نبی پاک نے اودے توتے دی تعریف کیتی نالے انہوں وعدہ بھی کر لیا او دنیا کائنات دے لوگوں اے درویش نبی پاک دا کردار حضرت عمر رضی اللہ تعالی عنہ چھوٹا جنہ سے ابھی نبی پاک دے پٹ تے بیٹھا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسکران بھی لگ پے تے نبی پاک دے نال کھانا بھی کھان لگ پے او دستے صحیح نا نبی پاک نو کی مطلب سی چھوٹے جنے بچے دے نال آقا پاک کیوں تشریف لے کے گئے او دے گھر اندر ایک اور واقعہ سنو تے ایمان تازہ کرو تیرے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کنے دن ہو گئے نے نبی پاک نے ایک چھوٹا جنہ بچہ یہودیاں دا نظر نہیں ہوندا نبی پاک فرماندے نے او مینوں یہودیاں دا بچہ نظر نہیں آ رہا فرمایا سونیا او تے بیمار ہو گیا ہے او منجی دے نال منجی ہو گیا ہے او باہر نہیں نکلدا دی طبیعت بہت زیادہ خراب ہے نبی پاک فرماندے نے او صحابہ چلو اسی اس بچے دا پتہ کر کے آئیے اور جا کے اس بچے دی بیمار پرسی کر کے آئیے آج تو غیر مذہباں دے گھر نہ جائیں آج تو غیر مسلکیاں دے گھر نہ جائیں میرا نبی امام الانبیاء ہو کے یہودی بچے دے گھر جا رہا ہے میرا نبی سید الکونین ہو کے ایک غیر مذہب دے گھر جا کے دی تیمارداری کر رہا ہے آج تو اپنے شریک برادری اندر نہ جائیں آج تو اپنے پیارے دے کول نہ جائے آج تو اپنے عزیز و اقارب دے کول نہ جائے ادھر نبی پاک اور یہودی بچے دے کول چلے گئے نبی پاک علیہ السلام جا کے دستک دیتی اندروں آواز آئی من دکل باب بوے تے کونے آکھیا آنا محمد میں نبی علیہ السلام محمد صلی اللہ علیہ وسلم دروازہ کھولیا او دے باپ نو پوچھیا ساڈا بچہ کتے وے او ساڈا چھوٹا جیا بچہ پیارا نمونہ بچہ کتے وے باپ دا دل نرم ہو گیا اے نبیان دا سردار امام الانبیاء میرے بچے نو اپنا بچہ کہہ رہا ہے میرے بچے نو اپنا لال کہہ رہا ہے میرے بچے نو پیارا کہہ رہا ہے باپ دا دل نرم ہو گیا آندہ جی او سامنے کمرے اندر او بیماری دے نال بیماری ہو گیا ہے نبی پاک ادھر چلے گئے آقا پاک صحابہ کے رام دے نال اس کمرے اندر پہنچ جاندے نے حضرت آمینہ دلال علیہ السلام فرما دے نے آقا پاک نے جو اس بچے دے سر تے ہاتھ رکھیا نبی پاک فرما دے نے پتر سانو تیرے نال پیار بڑا ہے سانو تیرے نال محبت بڑی ہے سانو تیرے نال الفت چاہت بڑی ہے اپنی زبان چو اعلان کرنا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ ایک بچہ اپنی نظر کدی باپ وال دوڑاندا ہے کدی نبی پاک وال دوڑاندا ہے کدی باپ وال ویکھدا ہے کدی نبی پاک وال ویکھدا ہے باپ آندا پتر اج جو آمینہ دا لال کہہ رہا ہے اونوں من لے کیونکہ باپ دا دل تے نبی پاک نے دروازے وچ جت لیا ادھر بچہ بھی پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ نبی علیہ السلام فرماندے نے ادھر بچے نے کلمہ مکمل کیتا ہے ادھر موت دا فرشتہ آ جاندا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ ادھر عرشاں تو فرشتہ آ جاندا ہے اس بچے دی روح پرواز کر جاندی ہے نبی پاک نے نہیں آکھیا اے میرا کمال ہے آقا پاک نے نہیں آکھیا اے میرے صدقے ہویا ہے نبی پاک نے اے نہیں آکھیا اے میرا تو فعل ہے بلکہ نبی پاک فرماندے نے الحمدللہ الذی انقذ ظہرہ من النار نبی پاک فرماندے نے صحابہ تمام تعریفاں اللہ پاک واسطے نے اور جن نے اپنے بچے نو
اور جن نے اپنے انسان جہنم کو بچا کے جنت دا داخلہ عطا کر دیتا ہے صحابہ کرام ایدے وچ میری کوئی کمال نہیں ایدے وچ میرا کوئی صلہ نہیں بلکہ الحمدللہ اللہ پاک دا کمال ہے وہ دنیا کائنات دے لوگو آج تیرا میرا رشتہ صرف اور صرف مطلب دی حد تک رہ گیا آج کنے علماء ایسے نے میں انگلیاں تے گنا سکنا جڑے بیمار ہو جان اسی پتہ لینا چھڑ دینے ہاں اسی انہاں دی بات لینا چھڑ دینے ہاں اسی انہاں دی خبرگیری کرنا چھڑ دینے ہاں آج تیرا میرا تعلق صرف مائک دی حد تک رہ گیا ہے اسی سمجھنے ہیں جدو تک جمعہ ہو رہا تیرا میرا تعلق ہے اسی سمجھنے ہیں جدو تک جلسہ ہو رہا تیرا میرا تعلق ہے جدو تک ساؤنڈ چل رہا تیرا میرا تعلق ہے بلکہ کئی ایسے بھی لوگ نے انہیں مطلب پرست ہو گئے نے کئی دفعہ تقریر نہ صحیح کیتی جائے آندے نے آج کی کیتا جے آج تو آڈی تیاری کوئی نہیں آج تو آڈا گلا صحیح کوئی نہیں اور یار مجبوریاں بن جاندیاں نے آج تیرا میرا علماء دینا صرف مطلب دی حد تک تعلق رہ گیا ہے اور یار داستے صحیح نا کنے علماء بیمار ہے آج میں کوٹ لوہارا جی سوال کرنا چاہنا کنے علماء دنیا تو چلے گئے اسی جنازیاں اندر بھی نہیں پہنچ دے انجھے ساڑیاں وفاواں تے ساڑے دعوے ساڑی محبت دے پہاڑ بڑے زیادہ نے لیکن اسی جنازیاں ویچ بھی نہیں پہنچ دے اور یار اسی کسے دا پتہ لین بھی نہیں جاندے ساڑے ایک بہت عظیم عالم دین گزرے نے مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ اکاڑے اندر ایک بندہ واقعہ سنا رہا سی آندہ میں اس ہاسپٹل اندر موجود سا کئی سال اس مرد کلندر نے اللہ دی توقید دا اعلان کیتا کئی سال جلسے کیتے جمعے پڑھائے لوگاں دے نال اپنی زندگی نو گزار دیتا اور یہ دو بیماری آئی انہاں دے گردے فیل ہو گئے آندہ میں اینی شاہد سا میں ویخ رہا سا ادھر ہسپتال اندر مولانا اقبال قصوری اپنے گردے واش کرانا ہے تے انہاں کو لینے پیسے بھی نہیں کہ اپنا علاج ہی کرا سکیں آج تیرا میرا تعلق صرف مطلب دی حد تک رہ گیا ہے اور جدو مولوی بول سکتا ہے اسی او دے پیر بھی چک لینے ہاں اسی انہوں موڈیاں تے بھی بٹھا لینے ہاں اور چنگے کھانے بھی کھوانے ہاں کپڑے بھی گفٹ کرنے ہاں ادھر ذرا جنہ بیمار ہو جائے یا دنیا تو چلا جائے اور یار دسو تے صحیح نا ایک سوال درد دل نہ کرنا چاہواں گا اے تے میرے تو پہلا کنے اللہ دے ولی خطیب رہے نے اور دس تے صحیح نا آج کنے مسلمان بیٹھے جے یار اسی کنیاں کو واسطے دعا کیتی ہے اسی کنیاں کو واسطے ہاتھ اٹھائے نے چاند بندے ہونگے نہیں تے تو تے میں صرف مطلب دی حد تک او خدا دا نام ہے علماء دے نال تعلق علماء والا نہ بنایا کر اینا دے نال تعلق پراواں والا بنایا کر اینا دے نال تعلق مطلبی نہ بنایا کر اینا دے نال محبت اللہ پاک دی رضا واسطے کریا کر او دنیا کائنات دے لوگو آؤ ذرا دوسرے نمبر تے اللہ پاک سوال کرنگے او بندے میں پکھا سا تو میں روٹی نہیں کھوائی آکھے گا انتا رب العالمین اللہ جی تسی تے رب العالمین ہو اللہ جی تو انو کھانے دیاں کیڑیاں ضرورتاں نے اللہ جی تو انو کھانے دیاں کیڑیاں لوڑاں نے اللہ فرمان گے او میرے بندیا فلان علاقے اندر فلان وقت اندر انہیں لوگ پکھے موجود سن تو انہاں دی خبرگیری نہیں کیتی تو انہاں دا پتہ نہیں لیا اگر تو اوتھے جاندا تے تو منو اوتھے پاندا اگر تو انہاں دا پتہ لین جاندا میں رب نو اوتھے پاندا پچھلے دن اندر ایک انٹرویو سیلاب زدگان دے علاقے اندر ہو رہا سی ایک چھوٹی جنی بچی ایک چھوٹی جنی معصوم کلی او دے کول ایک انٹرویو لین والا انٹرویو کر رہا ہے آندا بیٹا دس دے صحیح نا تیرا کی حال ہے بچی دیاں اکھاں چ آنسو نے آندی ہے پتر رو کیوں رہی ہیں میں تینوں ہر چیز لے کے دیاں گا دس دے صحیح نا پریشان کیوں ہے تیری اکھاں چ آنسو کیوں نے میں تیری ضرورت پوری کراں گا دس دے صحیح نا کی مسئلہ بن گیا ہے پھر بچی نہیں بولی غریبی بولی ہے پھر بچی نہیں بولی یتیمی بولی ہے بچی رو کے آندی ہے انکل آج کنے دن ہو گئے نے میں کھانا ہی نہیں کھادا آج کنے دن ہو گئے نے میں روٹی نہیں ویکھی آج کنے دن ہو گئے نے میں کھانا کھا کے نہیں ویکھیا اور تیرے میرے گھراں اندر روٹیاں نو الیاں لگ جان تیرے میرے گھراں اندر چاول بس جان سالن بس جائے اسی کسے نو دین واسطے تیار نہیں صرف مطلب دی حد تک اسی مسلمان رہ گئے ہیں اور دنیا کائنات دے لوگو حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر اندر نبی پاک نے ایک مہمان بھیجیا ایک مہاجر آیا آندا مینوں بھوک لگی ہے نبی پاک فرماندے نے کون نے جڑا ایسے ابی نو کھانا کھوائے
حضرت ابو طلحہ انصاری گھر لے گئے، بیوی نو آکھیا دس تے صحیح نا اگر گھر اندر کنا کو کھانا موجود ہے؟ آندی ہے تھوڑا جنہ کھانا موجود ہے یا اسی کھا سکنے ہیں یا بچے کھا سکتے نہیں یا مہمان کھا سکتا ہے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ آندے نے تو بچیاں نو انجی سلا دے اسی بھی بھکھے رہ جاواں گے، نبی پاک دے صحابی نو کھانا کھلا دواں گے۔ حضرت ابو طلحہ انصاری فرماندے نے اور ادو کھانا رکھن لگا گا میں دیوا بجھا دیاں گا، نال میں بھی بیٹھ کے منہ ہلاندا رہواں گا، مہمان نو لگے گا کھانا کھا رہا ہے، اج مہمان پیٹ بھر کے کھانا کھا لے گا۔ ادھر وقت گزریا، ٹائم گزریا، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے ایویں کیتا، اللہ پاک نو آسمان تے بیٹھ کے اتنا عمل پسند آیا، نبی پاک نو اتنا عمل پسند آیا، اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا، فرمایا وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اور سونے انہاں نو اعلان کر دے۔ ادھر حضرت ابو طلحہ فجر دی نماز واسطے مسجد آ رہے نے، نبی پاک مسکرائی جا رہے نے، نبی پاک مسکران لگ پے۔ ابو طلحہ فرماندے نے سونیا حسن دی کیڑی وجہ ہے؟ آمینہ دلال فرماندے نے ابو طلحہ تیری رات والی ادا اللہ پاک نو اتنی پسند آئی ہے، اللہ پاک نو تیرا عمل اتنا پسند آیا ہے، اللہ پاک نے آسمان تو قرآن بنا کے میں محمد دے سینے تے نازل کر دیتا ہے۔ اور دسو ایمانداری دے نال حضرت ابو طلحہ نو صحابی کو کوئی مطلب ہے ایسی؟ بولو مطلب ہے ایسی؟ تیسرے نمبر تے اللہ پاک فرماندے نے او بندیاں میں بھکھا سا، او دنیا کائنات دے لوگو اللہ پاک فرمان گے میں بھکھا سا دستے صحیح نہ تو مینوں کھانا کیوں نہیں کھوایا، تو مینوں پانی کیوں نہیں پلایا؟ اے کہے گا انت رب العالمین، اللہ جی تسی تے رب العالمین ہو، اللہ جی تانوں کھان پین دیاں کیڑیاں لوڑاں نے؟ اللہ فرمان گے فلاں وقت اندر فلاں علاقے اندر اننے لوگ پیاسے سن، اگر تو انہاں دا پتہ لین جاندا میں رب نو اوتے پاندا۔ وہ دنیا کائنات دے لوگوں وقت اجازت نہیں دے رہا لیکن میں گل کرنی چاہنا، ادھر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ بنا مطلب دے اللہ پاک دی رضا واسطے کسے دے نال پیار تے محبت کر دے، مطلب کوئی نہیں لیکن پھر بھی اللہ پاک دی رضا واسطے پیار کر دے۔ آمینہ دلال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا الحب فی اللہ والبغض فی اللہ، اللہ پاک دی رضا واسطے محبت کرنے والے اللہ پاک دے عرش دے سائے دے نیچے ہون گے۔ اج تیریاں میریاں یاریاں مطلب دیاں، اج تیرے میرے تعلقات مطلب دے، اج تیریاں میریاں رشتہ داریاں مطلب دیاں، اج تیریاں میریاں محلے داریاں مطلب دیاں، کم ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا کوئی نہیں یار سجن تے بیلی جد کم ہو جاوے پورا۔ اور دنیا کائنات دے لوگوں آخری حدیث تے میرا سلام ہے، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے تین بندیاں وچ اللہ پاک نے تین بندیاں نو آزمایا، انہاں تین بندیاں نو اللہ پاک نے آزما کے دنیا والیاں نو سبق دیتا۔ ایک بندہ انہاں وچوں اندھا ہے، ایک بندہ دے سر تے بال کوئی نہیں گنجا ہے، تیسرے نمبر تے کوڑی انسان ہے، اے دے جسم اندر داغ بہت زیادہ نے۔ اللہ دا کرنا ایسا ہویا کہ اللہ پاک نے ایک آسمانی فرشتہ انسانی شکل اندر بھیجیا۔ اللہ پاک فرماندے نے جاؤ جا کے انہوں پوچھو کی مسئلہ تہاڈی جو دل دی خواہش ہے تہاڈی پوری کران گے۔ پہلے کول آیا کہندا دس تیری کی خواہش ہے؟ فرمایا میرے سر تے وال کوئی نہیں، اگر مینوں وال مل جان تے میں دنیا دا حسین بندہ بن جاواں گا۔ فرشتے نے انج ہاتھ پھیریا، ادھر سر تے بال آ گئے، واقعہ مختصر عرض کراں گا، سر تے بال آ گئے۔ فرمایا اور کوئی خواہش؟ کہندا مینوں اونٹاں دا بڑا شوق ہے، اگر اونٹ مل جائے میں اپنا کاروبار چلا لاں گا۔ ایک اونٹ اینوں دتا گیا، حاملہ اونٹنی اینوں دتی گئی، اللہ پاک نے لہراں بہراں کر دتیاں، اس تو ودیاں دا ایک اجڑ بن گیا۔ دوسرے بندے کول گیا، فرمایا دسو جی تانوں کی چاہیے؟ آکھیا میریاں اکھاں مل جان، مینوں دنیا نظر آ جائے گی، میں جین دے قابل ہو جاواں گا۔ فرشتے نے ہاتھ پھیریا، دی بینائی واپس آ گئی۔ فرمایا اور؟ فرمایا مینوں اگر گائے مل جائے میں اپنا کاروبار چلاواں گا۔ ایک حاملہ گائے نوں دے دتی گئی۔ تیسرے نمبر تے ایک کوڑی انسان کول گیا، فرمایا دسو جی تہاڈا کی مسئلہ ہے؟ فرمایا میرے جسم تے داغ نے، اگر میرا جسم صاف ہو جائے میں اللہ پاک دا شکر ادا کراں گا۔ فرشتے نے ہاتھ پھیریا، جسم بالکل صاف ہو گیا، بیماری ختم ہو گئی۔ فرمایا تہاڈی اور کوئی حسرت؟ فرمایا اگر مینوں بکری مل جائے میں اودے نال اپنا کاروبار چلاواں گا۔ فرشتے نے اللہ دے حکم دے نال ایک بکری
بھی انہوں حاملہ دے دیتی. وقت گزریا، ٹائم گزریا، وقت گزریا، ٹائم گزریا، دنیا کائنات دے لوگو ادھر آمینہ دے لال علیہ السلام فرما دینے جدو اللہ پاک نے لہراں بیراں کر دیتیاں اور جدو اللہ پاک نے وافر مقدار اندر مال عطا کر دیتا، پھر اللہ پاک نے اسے فرشتے نو انسانی شکل اندر بھیجیا، انہوں ہاتھ اندر کٹورا پکڑا دیتا. وہ پہلے انسان کول گیا جڑا سر تو گنجا سی، انہوں جا کے آندہ یار مینوں اللہ دے نام تے کچھ دے، اج مینوں ضرورت ہے. ایک وقت سی تیرے سر تے وال کوئی نہیں سن، تیرے کول کھان پین لئی چیز کوئی نہیں سی، تینوں اللہ پاک نے بال بھی عطا کیتے، تینوں اللہ پاک نے کاروبار جڑ بھی عطا کیتا. اے کہندا نہیں نہیں میں تے جدی پشتی امیر ہاں، میں تے اپنی محنت دے نال کم کیتا ہے. فرشتہ کہندا اگر یہ گل سچی ہے تے ٹھیک، اگر گل سچی نہیں اللہ تینوں پہلی حالت اندر واپس لوٹا دے. اللہ پاک نے انہوں پہلی حالت اندر واپس لوٹا دیتا. دوسرے بندے کول گیا ہے معاملہ بنیا، تیسرے بندے کول گیا آندا یار مینوں اللہ دے نام تے سوال چاہیدا ہے، مینوں اللہ دے نام تے کچھ دینا. اس بندے نے آکھیا او وقت یاد کر جدو تیریاں اکھاں کوئی نہیں سن، اللہ پاک نے تینوں اکھاں عطا کیتیاں، اللہ پاک نے تینوں مال بھی عطا کیتا، اج مینوں اس رب دے نام تے دینا. انہاں دوواں بندیاں نے اعلان کیتا، انہاں دوواں بندیاں نے انکار کیتا، اللہ نے سارا کچھ تباہ کر دیتا. اس بندے نوں اپنی نیکی یاد سی، اے مطلب انسان نہیں بنیا، اے لبان والا انسان بنیا. آندا جی بالکل ٹھیک گل، میرا وقت سی، میرے کول اکھاں کوئی نہیں سن، میرے کول کھان پین لئی چیز کوئی نہیں سی، اج جو تیرا دل کردا ہے میرے کو لے کے چلا جا، اج جو تیرا دل کردا ہے میرے کو لے لے. اے فرشتہ جڑا انسانی شکل اندر آیا اے کہندا یار خوش ہو جا، اللہ پاک تے تینوں آزما رہے سن، جڑے تیرے نال دے دو ساتھی سن انہاں نوں اللہ پاک نے ہلاک کر دیتا ہے، انہاں نوں اللہ پاک نے سارا کچھ کھو لیا ہے. تیری آزمائش کامیاب ہو گئی ہے، تم مطلب ہی نہیں بنیا، تو نبھان والا بنیا ہے. اس واسطے اللہ پاک نے مزید تیرے تے رحمتاں دا نزول کر دیتا ہے. او دنیا کائنات دے لوگوں اللہ پاک دے نال بھی مطلب نہ رکھیا کر، انساناں دے نال بھی مطلب نہ رکھیا کر، اللہ پاک دے نال ہمیشہ اپنے دلوں سچا ہو کے نبھایا کر، اپنے دلوں سچا ہو کے اللہ پاک دی عبادت کریا کر. یار زندہ صحبت باقی میں ان الفاظ اتفاق کا ختم کرنا. آخر تک ایک فرمائش ہے، ساڑھے ایک بہت پیارے ساتھی نے بہاولپور تو حافظ وقاص منیر کالو میرے بڑے بھائی بھی نے، انہوں نے ایک فرمائش کی تھی کہ شعر ایک سنانے نے، تو میں سنا کے اجازت چاہوں گا. حضرت بابا جی شریف رحمت اللہ علیہ، سب کو رحمت اللہ علیہ، حضرت مولانا شریف الہ آبادی دے شعر نے، تساں سبحان اللہ کہنا تے میں ایک دفعہ پھر دوبارہ آغاز کروں گا. پھر کہو سبحان اللہ. او سمراد بیٹے جابر بیان سنایا سی، چنو سی چودمی چن جو بن وچ آیا سی، تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی، پر میرے چنو ود چنا نہیں تیری چاننی، پر میرے چنو ود چنا نہیں تیری چاننی. ایک چن تو دجا چن میرا پیر جی، ایک چن تو دجا چن میرا پیر جی، اینا دو چنہ اتے لائی ڈاڈی میں نظیر جی، ویکھاں میں دوہاں چنوں کی دی ود چاننی، پر میرے چنوں ود نہیں ہوں چنہ تیری چاننی. دعا فرماؤ جتھے مولانا شریف لیٹے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے. تے فرماندے کی نے اپنے میں پیر دا جد ویکھیا جمالے، اپنے میں پیر دا جد ویکھیا جمالے، فوراً میرے دل اندر آ گیا خیالے، فوراً میرے دل اندر آ گیا خیالے. تینوں بھی ملی ہے چنا، تینوں بھی ملی ہے چنا میرے چنو چاننی، پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی، پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی. او سمرا دے بیٹے جابر بیان سنایا سی،
سمرا دے بیٹے جابر بیان سنایا سی چنو سی 14ویں چن جو بن وچ آیا سی تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی پر میرے چن ود نہیں ہوں چنا تیری چاننی